آدمی سا میرا دنیا دے سردار ہی زندگی نہ میرے پتا چی جڑے یار گھر دے بندے روح نکل کے اپنے مقام تے پہنچ ہوئے سی مردہ بنا کے اللہ ساڈے ہی وجود کو گھر دی چار دیواری تے کوٹھی وچ رکھ دے سی اللہ دی قسم جے تیری روح موجود ہاں قیمتی شہ مات چمدی بیٹھی پتر نال کھڑے ماں چہرہ چمدی ہوئی پتر اکھیاں کڑے دیا تیو نال بیٹا دلکریاں پیا پوی جائے قیمتی شہ نکل گئی وی اکھ بے قیمت تھئی پی چہرہ بے قیمت بڑا ہاتھ بے قیمت بڑے بڑے چادر سٹی سارے پرے بیٹھے اور ہوں مکان اچ رات کو اپنے نہیں مانے اللہ فرمائے قتل الانسان میں رات اس واسطے تے کوئی تھائی گھتوائی کہتا کہ تو اپنی پوزیشن تو سما کتھن تیرے او دنیا دی کھاتے کتھن تیرے او نوکر چاکر کتھے تیرے او دنیا دی زندگی دی چہل پہل کتھے تیرا او اقتدار کتھے تیرے او دنیا دی زینت کتھن تیرے او شوشا اللہ فرمائے قتل الانسان تیرے تی وجود دے ٹیٹرون دے خدر دے کپڑے بھی تیرے گھر میں نہ لہا بھی تھے تیرے سر دی پگ لہائی کھڑل تیری کھانی بدھی کھڑل تیرے سر دے وجود دے کپڑے تیرے ساری چیزاں لائے گیل تیرے وجود دی انگوٹھی لہا گدے نے تیرے جیب دے پیسے کٹ گدے نے اللہ فرمائے او نالائک انسان نہیں سمجھا کہ زندگی وچ میں آیا تے کیا کرنے مرن تو بعد ویسا تے کیا گھن ویسا اللہ فرمائے بچے تے کل جدا تھی گئے گھر والی بے سہارا تھی بیٹھی ماں بے بس تھی کہ رون دی بیٹھی ہے پیو بے بس تھی کہ دیوار لگ کے رونا بیٹھے غیر تے کو دھامن دے انتظام پہ کرے دن او دیکھ کوٹیاں ہتھ نال بڑھائے ہونی آج تیرے واسطے ایئر کنڈیشن کمرہ اتھا تیار پہ کرے من جتھا زندگی بھی تو پھیرا بھی نامی پانا جتھا کوئی سیدار درخت کونی بھی جتھا تے جنگل بھی ابان انسانیت دے گزر بھی کونی وے ہوں جاتے میدان لکو تک میدان اچ مٹی دے وچ تیری جا پہ بڑھے من اردہ گرد سیمت بھی نہیں کوئی اتھا پکھا بھی کو نہیں کوئی اتھا یار دوست دے وجہ دا راستہ بھی کو نہیں اللہ فرمائے میرا بندہ تیری عجیب قسم دی کوٹھی پئی بن دیا ہے دنیا تے تو بہت بڑا لے لاڈ ہوئے ہی دنیا تے کروڑ ہاں روپے تے جمع ہیں تے کو کئی مربی زمین دیتی ہمیں تیرے انکاراں تے بساں چل جہین دنیا تیرے سامنے سر جھکیں دی ہائی تو آکر کے بانا ہمیں اللہ فرمائے تیری آکر ہن کیوں بنیج گئی ہے ہن تے تو ساری آکر بھن کی پائے ساری دنیا دی آکر خان تے کل دور تھائے بیٹ قتل الانسان ما اکفرا ہائے فینا انصاف انسانا اندھیانی سمجھ سکا وہ جرے چاہتے نے اللہ دی قسم گھر دے بھی چون خالی ہاتھ ٹوری وینل وہی سیٹ دی ہاتھ تے ہک روپیات رکھو جن لٹ پٹ کے چوری نال سادی نال دنیا دے خزانے جمع کی تل خدا نال بغاوت کی تیس نبی نال دشمنی کی تیس ہم سے دا حق کھا دیس بیٹیاں دا حق کھا دیس گھر والی دا حق تلف کی تیس ماں دا حق تلف کی تیس اللہ فرمائے ہن خالی ہاتھ کیوں پیا دے ہن دولت کو گھن بھر گیا میرے کول پیا دے غین غفلت دے وچ عمراں گزرو تے نہ سوچو یار ندانا درندے جاگل پرندے جاگل ایک سم گئے تو انسان مسلمانو موت تے سارے ذہن تھی کوئی موت اسا کو بھول گئی اللہ دی قسم اگر سارے ذہن وچ موت ہوندی اسا ضرور ہوں آخرت والے کم کروا جو مر کے ویس ہوئے سارا کچھ ہی تھائی جتنا کوڑ پر سارا بڑا بھانے بڑا لٹ پٹ کے پتراں تے دھیاں کو کھوا بیکار ہی ہوں زندگی